ایک روپائی عاجز طور سے کلام سخی سلطان اللہ رحمۃ اللہ علیہ اسی بات جو ایسا بڑی کو دے دے بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم وصلی علیہ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم وصلی علیہ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم وصلی علیہ مولا کریم یا اللہ تیرے محبوب دا تیرا ذکر تیرے محبوب دا تیرے پیارے ہوں ذکر کیتا ہے یا اللہ اپنی بارگاہ قبول و منظور فرما مولا کوئی بے ادبی کوئی غلطی ہوگی سونے سن معافی عطا فرما جس نے دور رڑے چل کے میں نے مولا سب دیا دے اپنی بارگاہ قبول و منظور فرما مولا تیرے گناہگار بندے تیری بارگاہ کا یا اللہ سب دیا دے قبول و منظور فرما یا اللہ جڑی تن گل چنگی رکھتی ہے اس صدقے جڑی کو مندی اس کی معافی عطا فرماویں مولا اج مرم رام دا پہلا اجالا دن رات چند چڑھے اجالا تیرے پیارا نے شاعتاں دی من شاعتاں صدقے ساڈی مشکلاں آسان فرما جتنے لوگ محفل وچ آئے ہیں انہاں دی جو بھی دلاں مشکلاں نے یا اللہ تو جاننا آسان فرما جڑے دوست ساڈے گھریاں تو آئے ہیں ایتھے خصوصاً اہل خانہ ارشد صاحب نے اے میرا بھائی اس نے میرے نال بہت تعاون کیتا تو جاننا یا اللہ انہاں دی تمام مشکلاں آسان فرما انہاں دے کار کو تے خیر و برکت عطا فرما جو انہوں نے دل دی آگے تے تو جاننا فرما انہوں نے پائی نہیں یا اللہ بات انہوں نے یا اللہ کامیابیاں کامرانیاں عطا فرما جنہاں دوستہ اس محفل دے تعاون کیتا ہے یا اللہ دائم دل سبحان اللہ سب دی یا اللہ نے قبول و منظور فرما مولا تیرے گناہگار بندے تیری بارگاہ آتے پائے ہیں یا اللہ جنہاں دا ذکر کیتا ہے یا اللہ فکر دا پریشان غازی رحمت اللہ صدقے یا اللہ سب یہ تمام مشکلات آسان فرما اس بستی تے ہمیں فضل و کرم فرما مولا اپنے دے محبوب دا ذکر کرنے توفیق عطا فرما یا اللہ ملک پاکستان دی خیر فرما جتنے مسلمان پریشان ہیں سب یہ پریشانیاں دور فرما سب بیماراں سے دے کام عطا فرما یا اللہ بے اولادوں لے اولادہ نصیب فرما یا اللہ ساڑھے رزقیں دے اپنا فضل و کرما کوئی تعدید اپنا مالا مال فرما جڑا منگل نہیں ساڑھے واسطے بہتر سانو عطا فرما منگل دا صحیح طریقہ عطا فرما
احترام کا توفیق عطا فرما چھوٹے نال پیار بڑے ادب کا توفیق عطا فرما ربنا تقبل منا انك انت التواب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على رسول سيدنا محمد وآله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين. بیٹھے رہو بیٹھ جائیے ادھر لیاقت ادھر ہے نا کیا خدمت کیونکہ پٹھا